جگاں دے پیر بیمار ہو گئے، بلال نے اذان کہی ہے، اذان تو بعد نماز دا ٹائم ہویا تے جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے او دے نہ منہ لگا کے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیمار نے تے آقا علیہ السلام نو بلال آندے نے الصلاۃ الصلاۃ، سونیا نماز دا ٹائم ہو گیا ہے۔ فرمایا بلال میرے کو آیا نہیں جانا، کسے صحابی نو کہو نماز پڑھا دے۔ بلال آئے مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہیں آئے۔ حضرت عمر بیٹھے نے، فرمایا عمر جی نماز تو ہی پڑھاؤ۔ عمر مصلی تے کھڑے ہوئے، تکبیر ہوئی ہے، عمر دا طبی طور تے آواز اچھا سی۔ حضرت عمر نے کہا اللہ اکبر، نال حجرے چ آواز جاندی ہے تے میرے آقا چار پئی تو گسے نہ اٹھ دینے تے آن کے اس باری دے نال منہ لاندے نے جیڑی مسجد نبوی چ کھل دی ہے تے فرماندے نے لا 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 نہیں نہیں، اینا صدیق اینا صدیق اینا صدیق، میرا صدیق کتھے؟ میرا صدیق کتھے؟ نماز ہو رہی ہے، نماز مکمل ہوئی، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی چار پئی تے بہ جاندے نے۔ ادھروں ابو بکر بھی آ گئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا ہے۔ ابو بکر سدھے جاندے نے حجرہ عائشہ چ، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ سونیا میں کسے کام گیا سا، منو لیٹ ہو گئی، نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا سونیا نماز نہیں پڑھی۔ فرمایا میرے ابو بکر صحابہ نو کٹھا کر لے، نماز دوبارہ پڑھا دے۔ سونیا نماز تے ہو چکی ہے۔ فرمایا منو بھی پتہ ہے صدیق نماز عمر نے پڑھا لئی ہے، پر ایسا جے ہووے تے ہوئی نہیں سکدا، ابو بکر اگے کوئی کھلوئی نہیں سکدا۔ ابو بکر نماز دوبارہ پڑھاؤ، سونے عمر نے پڑھا دیتی ہے۔ فرمایا نہیں نہیں منو بھی پتہ ہے، ابو بکر دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، اے نادی نفلی ہو جائے گی۔ کیوں؟ میں قیامت تک دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی کا وارث میرا صدیق ہے، کوئی دوسرا۔ میرے بھائی قرآن دا مطالعہ کر، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قرآن میرے ہاتھ چے، فرمایا من النبیین والصدیقین، کہہ دیو والشہداء والصالحین۔ اے قرآن چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ سفر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حضر چ پہلا نمبر نبی دا،
دوجا نمبر صدیق دا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا احد چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اے قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں صدیق دا کڈھا نبی تو بعد اگر نمبر ملیا تو کینو بولو تفسیر صافی اٹھاؤ شیعہ دی بہت بڑا تفسیر قمی اٹھا تیرے مصنف نے لکھیا ہے تیرے مصنف نے تیرے ذاکر نے لکھیا ہے ارسطو معراج تو واپس آ رہے نے آگے چھٹے آسمان تے آئے نا جبریل رات دے تھوڑے جے حصے چ بڑی لمبی سیر کرا کے لے چلے بار اس سیر دی تصدیق کون کرے گا تے جبریل نے 6ویں آسمان تے کیا تیری تفسیر کمی چ لکھیا میں اپنی گل نہیں کردا تیرا شیعہ مصنف لکھدا 6ویں آسمان تے کیا جبریل نے سونیا اور کوئی تصدیق کرے نہ کرے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ پھر جدو آقا معراج تو واپس آئے دسیا ابو جال سب تو پہلے ابو بکر کو گیا ابو بکر ایک بندہ کہے کہ میں حرم تو اقصا تک اقصا تو 7 آسمانہ دی پھر جنت جہنم بھی دیکھ کے آیا تے تھوڑے جے حصے واپس آ گیا کیا عقل مندی ہے ابو بکر آندے نے کیا کہ نہیں اے تیرا یار محمد آندا ہے فرمایا ابو جالا وہ کہندا ہے تے وہ سچ ہی کہندا ہے وہ کہندا ہے وہ سچ ہی کہندا ہے ایویں نہیں کیا میں سوچ کے دساں گا یا پوچھ کے تصدیق کر کے دساں گا یہ آکھیا ہی نہیں قام مقام الانبیاء کیوں کیا نبی کہ میرے تو بعد صدیق انبیاء دی جگہ تے کیونکہ ہر نبی جڑا دنیا تو گیا ہے انہیں بات چاؤن والے دی خوشخبری دیتی پہلیاں دی تصدیق کی تھی آمینہ دے لال نے پہلیاں دی تصدیق کی تھی تے بعد نبی ہونا کو نہیں جنہیں نبی دی تصدیق کرنی ہے نبوت دا دروازہ بند کر اللہ میرے معراج کی تصدیق کون کرے گا میرے معجزات کی تصدیق کون کرے گا فرمایا محبوبہ پریشان نہ ہو تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ مشرکین مکہ نو پھر بھی یقین نہ آیا کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا ہے میں مسجد اقصا ویکھی ہوندی باریاں بوئے 10 کنے نے او دے روشن دان کنے نے ہائے آقا پریشان ہوئے فرمایا جبریل جلدی جا پوری مسجد اقصا چوک کے میرے نبی دے سامنے کر دے میرے محبوب نو کہا دیکھتا جائے دستا جائے صدیق تو بات اگر نبی دا ساتھ دیتا تے عرش تے رب نے دیتا من النبی جی جبریل آسمان تو آئے جدو معراج تے کھڑنے اللہ تیرے نبی نو کندھیاں تے چوک کے لیا جبریل دا 600 پارے فرمایا جبریل تو نبوت دا وزن کندھیاں تے نہیں چوک سکدا اے وزن چوک سکدا ہے تے عائشہ دا باپ صدیق چوک سکدا ہے او گارے سور 3 میل دی کاٹی جتھے بندہ خالی نہیں چڑھ سکدا ہائے نبوت دا وزن چوک کے صدیق چڑھ گئے اور جنہیں تے نبی سوار ہو جائے وہ سواری ساری سواریاں تو اگے نہ جانا حلیمہ دی لاگل ڈاچی بیمار ڈاچی دے آقا سوار ہوئے ڈاچی ساریاں سواریاں نو کراس کر
صدیق دے کندھیاں تے نبی سوار ہوئے، صدیق سارے صحابہ نو کراس کر گیا رضی اللہ تعالی۔ او ابو بکر ادھر علی نو کہا میرے بستر تے سو جا، ادھر سپ دے ڈنگ ابو بکر کھاندا رہا۔ ابو بکر جدوں گئے نا پیچھے کافر تے تھلے انہاں دے پیر نظر آ رہے نے، تے رب نے نا مکڑی نو کہہ دیتا ہی اگارے سور دے دروازے تے جالا تن لے۔ مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو، نبی میرے دا ایتھے رہنے رکھوالا تو، چات نہ اندر جاوے کسے شریر دی جوک وسندی ڈٹھی۔ جالا تن دیتا جاندہ ہے، اے ابو بکر ہوئے جیڑا میرے سفر دا ساتھی ہے، ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہے، تے میرا جبریل چل کے آیا ہے، صدیق دے کر آقا خود چل کے گئے نے، خود چل کے۔ اے اگلی گل سنو وہابیو، بریلویو، دیوبندیو، جدو آقا نے دروازہ کھڑکایا نا، کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا اندر تشریف لے، حکم فرمایا صدیق تھوڑا جہا لامے تے ہو، میں تیرنا کو خاص گل کرنا چاہنا۔ تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں جی بہ کے کر لو، مر جان کے تیرا راز اور نہیں کرنی، نبی دا پورا کرانا، نبی دا ہمراہ۔ ہجرت دی رات آقا نکلے، کوئی ایسی چیز بکھاؤ جڑی صدیق دی نبی کو نہ ہوئے، کوئی ایسی چیز بکھاؤ۔ علی تے نبی دے بستر تے ستا ہے تے آقا نکلے، اونٹنی ابو بکر دی، جن نے مہار پھڑی عبداللہ بن عریقت ابو بکر دا غلام۔ 3 دن تک غارے سور سے اندر جنہ بکریاں دا دودھ جاتا رہا، بکریاں ابو بکر دیاں۔ ہجرت دا سامان جس چادر دے اندر بنے ہیں وہ ابو بکر دی بیٹی عائشہ دے سر دی چادر۔ وہ کوئی ایسا بخاؤ تے صحیح، صدیق دا کرانا جنہیں خلاف زبان کھول دے ظالمو۔ ایک عربی دی کتاب ہے المنتظم فی تاریخ الملوک والامم، قیامت دا دن ہوئے گا، جنتی نواب اپنے محلہ دے باہر بیٹھے ہوں گے، ابو بکر آن گے تے جنتی نواب کہن گے مرحباً مرحباً الینا، ساڑھے آؤ، ساڑھے آؤ، ساڑھے گھر آؤ، ساڑھی کوٹھی چاہو۔ ابو بکر کول بیٹھے نے، سونے آؤ کیڑا خوش نصیب ہوئے گا جنہوں جنتی بھی آوازہ مار گئے۔ فرمایا صدیق تو ہوئے گا، صدیق تو ہوئے گا۔ صدیق نے ٹار دا لباس مدینے چ پایا، فرمایا جبریل ہنے ہی اتر جا، جیڑا لباس صدیق نے پایا فرشتیاں نو پا کے ساری جماعت لے کے مدینے چ اتر جا، تے جا کے نا جاندے انسار صدیق نو میرا سلام دئی، ہائے ہائے صدیق نو میرا سلام دئی، تے نال میرے محبوب نو کہہ دئی صدیق نو پوچھے میرے تے راضی ہے کہ نہیں۔ صدیق رو پوچھی صدیق میرے تے راضی ہے کہ نہیں؟ آقا فرماندے نے ابو بکر میرے کو جبریل بیٹھا ہے، تیرے واسطے رب دا سلام لے کے آیا، تے پوچھ دا پیا بھئی صدیق رو پوچھو میرے تے راضی ہے کہ نہیں؟ ابو بکر دیاں چیخاں نکل گئیاں۔ ابو بکر فرماندے نے ہاں میں اللہ تے راضی ہاں، اللہ تے راضی ہاں، اللہ تے راضی ہاں۔ اگو جواب ہوندا صدیق تو سب کچھ لٹا کے راضی، میں سب کچھ لے کے راضی۔ ابو بکر دی گود چاکا نے سر رکھیا، یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا۔
بڑی کمال دی گل لکھی ہے محدثین، کتاباں دا مطالعہ کریا کرو، لکھ دے نے 1,24,000 انبیاء ہے، کسے نبی دے ساتھی نو صحابی نو اے مقام نہیں ملیا جڑا صدیق نو ملیا۔ مراد کی ہے دنیا دا واحد صدیق ہے جدے آنسو نبی دے چہرے تے ڈگے اور کوئی دنیا ہی دوسرا نہیں۔ ادھروں کالا ناگ ڈنگ ماریا، ادھوں بھی کالے نو صدیق تے نبی کٹھے وارا تے اج دے کالے نو کتھوں وارا تھا؟ او کالا ڈنگ ماردا سی ابو بکر دے ایمان تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے، او اڈی تے ڈنگ ماردا سی، ایمان تے ڈنگ مار رہے۔ جدوں ایتھے ڈگے تے اکھاں کھولیا تے نال ہی کہا یار صدیق کی ہویا ہی؟ میں نہ وہ منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہون گے یار کی ہوئے، بول دے رہے منو پھر حدیث یاد آئی، آقا فرماندے نے کئیاں نو قیامت دے دن نمازاں بہتیاں پڑھن والے نو وار دویا باب الصلاۃ را پہنی، جڑے جہاد کردے نے دویا باب الجہاد را، جڑے زکات دیندے نے دویا باب الزکات را، جڑے روزے بہت را باب الریان را۔ تے ابو بکر کول بیٹھے نے، اللہ رسول کو ایسا بھی ہوئے گا جنہوں جنت دے اٹھے بوئی آوازاں مارن گے، فرمایا صدیق کو تو ہوئے گا جنہوں جنت دے اٹھا دروازے رضی اللہ تعالی عنہ۔ ہائے ہائے ابو بکر یار کیے، سونیا کالے ناگ نے ڈنگ مارے ہے، فرمایا صدیق گھبرانا، دارو شفا بھی نہ لی، دارو شفا بھی نہ لی۔ نبی نے اپنی لب کڈی ابو بکر دی اڈی تے لائی، لاہوریو اے لب او لب جیڑی جابر دی ہانڈی چ ڈگ دی ہے، 1200-1300 دا لشکر کھا جاندا ہے، نہ روٹی مک دی ہے تے نہ بوٹی مک دی ہے۔ اے لب او لب جڑی کوڑے کھوچ ڈگ دی ہے تے پانی مٹھا کر دیندی ہے، اے لب او لب جڑی عبداللہ بن عتیق دی ٹوٹلی پنڈی تے لگ دی ہے، پنڈلی تے ہڈی جڑ جاندی ہے، اے لب او لب جڑی نبینے دیاں اکھاں تے لگ دی ہے، اللہ بنائی واپس لوٹا دیندے نے، اے لب او لب جڑی علی دی اکھ تے لگ دی ہے تے اکھاں ٹھیک ہو جاندیاں نے۔ میں قربان جاواں اس لب دے کے آ کہنے، اے لب ابو بکر دی ایڑی تے لگی، زہر نٹ گیا، زہر نٹ گیا، علی دی اکھ تے لائی، ابو بکر دی اڈی تے لائی۔ ہاں میرے دوست آئی میرا مسلکی، آئی میرا منہج ہے، آئی میری دعوت ہے، میرے ابو بکر دیاں عظمتاں شانہ مقام نے آنا میں ایک حدیث اور سنا دیا۔ ایک دن ابو بکر بیٹھے نے، سونیا محبوبہ گل اے ماں میرا دل چاہتا ہے، انفاق مالی علی رسول اللہ، میرے پیغمبر نے 3 خواہشاں رکھیاں، فرمایا لوگوں نماز میریاں اکھاں دی ٹھنڈک ہے، مینوں اپنیاں بیویاں نہ بڑا پیار ہے، اللہ اکبر کبیرہ۔ اس طرح ابو بکر بولے سونیا مینوں بھی 3 چیزاں نہ پیار ہے، مال میرا ہوئے، پیر تیرے ہون، بیٹی میری ہوئے تے بیوی تیری ہوئے، چہرہ تیرا ہوئے، اکھاں صدیق دیاں ہون۔ تاکدہ ہی رواں، تاکدہ ہی رواں۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو اے یاری۔ جیڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ان کو توڑ سکتا جی؟ وہ بولو مار چلے نے پیٹ پیٹ کے، پر نبی دے روزے چو نہ تو عمر نو کر سکنا نہ صدیق نو کر سکنا، کڈ نا ایتھے ہی پٹو گے۔ کر یار صدیق تیاری،
ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری میں قربان جاواں نبی دیاں تلیاں پھٹ گئیاں پیر سج گئے صدیق دیاں نگاہاں پئیاں تے اکھاں چوں آنسو آ گئے جدوں نبی دے پیر پھٹے ویکھے پیر سجے ویکھے تے آندے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جواں اسواری ساڈی ازلاں تو اے یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑساں چاڑی ساڈی ازلاں تو اے یاری ذرا ٹھہر وج سرکار پہلے صاف کرے ساغارے اللہ اللہ اندر گئے سونیا تو ہی باہر ٹھہرو اندر گئے تے سوراخ ہی سوراخ نے ابو بکر نے اپنی چادر پاڑی چادر پاڑ کے نا سارے سوراخاں نو بند کر دیا ایک رہ گیا چادر مک گئی ایک رہ گیا تے چادر ابو بکر نے اپنی اڈی جڑی ہے نا اس سوراخ دے اگے رکھ اس واسطے آقا نے فرمایا ابو بکر تیری ساری زندگی دیاں نیکیاں دا بدلہ دنیا ہی دیتا ہے پر غار والی رات دا بدلہ قیامت نو اللہ ہی دے گا وہ میں نہیں دے اما عائشہ نے فرمایا سی نا اللہ دے رسول سب تو زیادہ نیکیاں کی دیاں سب تو زیادہ فرمایا عمر دیاں رضی اللہ تعالی عمر دیاں اما عائشہ چپ ہو گئی فرمایا عائشہ چپ ہو گئی فرمایا میرے خیال چسی کہ تسی کہو گے آسمان دے ستاریاں دے برابر نیکیاں کی دیا فرمایا عمر دیا آسمان دے عائشہ چپ ہو گئی فرمایا میرے ذہن جی تو یہ میرے ابو دا نام لو فرمایا عائشہ ہائے گل صدیق دی کر نہیں ہے مثال آسمان دے ستاریاں نو بنا دے عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے صدیق دی ایک رات دیاں نیکیاں ایک پلڑے جڑی انہیں غار چ میرے نال گزار صدیق عمر دی ساری زندگی دیاں نیکیاں میرے صدیق دی ایک غار دا مقابلہ نہیں کر سکتا اور پوری کائنات دا ایمان ایک پلڑے میرے صدیق دا ایمان ایک پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق دا ایمان دا مقابلہ نہیں کر سکتا سونیا ہی تھے باہر بیٹھو ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تے تاری میں قربان جاواں اے شیر میں ہی سب تو پہلے پڑھے نے باقی جنہیں ساڑھے خدا بانے انہاں بعد چ پڑھے نے سب تو پہلے اے میں پڑھے سن دسکے دے اندر ایک جمعے وہ گل چل دی اگے نکل گئی ابو بکر رو رہے نے تنال کیا ہوں نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا اللہ نے جوڑ بڑا میرا
63 سال عمر نبی دی تے 63 سال بولو صدیق دی. نبی نو بھی 12 دن پہلے بخار ہویا, ابو بکر نو بھی 12 دن پہلے بخار ہویا. نبی دنیا تو گیا گود صدیقہ دی, ابو بکر دنیا تو گیا گود صدیقہ دی. نبی نے بھی جان لگیا مسواک منگی, آئے آقا نو مسواک چت کے اما عائشہ نے دیتی, ابو بکر نو بھی مسواک نرم کر کے امی عائشہ نے دیتی. ذرا مطابقت سے دیکھو, وہ کائنات ہے. بارش آ گئی, اللہ اکبر. ادھر اتنے آئیو, اتنے گیلری تے آئیو, گیلری تے وہ تھوڑے تھوڑے اگے ہوئی ہو بھائی, بس ان بعد مکانا ہے. صفحہ بارو چک دے ہو, اگے اگے ہوئی ہو, اگے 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 ہوئی ہو. بس گل مکان لگا آخری بس. نبی دی وفات بھی سوار دے دن تے نبی دی ابو بکر دی وفات بھی سوار دے دن. جس چار پائی دے جنازہ نبی دا اٹھیا اسے چار پائی دے جنازہ صدیق دا اٹھیا. جس تختے تے ہٹے تے نبی پاک نو غسل دیتا گیا اوتھے غسل ابو بکر نو دیتا گیا. نبی دے بھی کپڑے اتار کے غسل نہیں دیتا, صدیق نو بھی کپڑے سرے ہی غسل دیتا گیا. یہ مطابقت جتھے آقا ستے نے اوتھے ابو بکر ستا ہے. قیامت نو جتھوں میرے نبی اٹھن گے اتھوں ابو بکر اٹھے گا. سبحان اللہ. اس واسطے آجو آجو اندر آجو بھائی پرویز صاحب ہے اتے بڑی جگہ ہے, اتے آئیو. آخری شعر سن لو. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں, ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق, تک نظر وج دربار دا ستا کول وکھیندا ہاں. رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا, ہوسی کول محل دلدار دا دوری مول نہ سیدا ہاں. قیامت نو ابو بکر آن گے, اللہ کی کہن گے نا عمل صدیق دن تو لو در خلد بری دے کھولو. کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہدا ہاں. سب تو زیادہ فائدہ ابو بکر دے مال نے دیتا ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ہاں جی او ڈبا جڑا باہر دا ہے وہ اتار لیا. ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له, واشهد ان لا اله الا الله وحده لا شريك له, واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد.